ربیع الاول دے مہینے دی بڑی زیادہ فضیلت ہے اور میں اسلام نے تصریح فرمائیے کہ ماہ ربیع الاول دا مرتبہ باقی تمام مہینے دے نال بلند ہے، حتیٰ کہ رمضان المبارک دی شان بھی بہت زیادہ ہے۔ اس مہینے دے وچ قرآن کریم بھی نازل ہویا، لیکن پھر بھی ویکھیا جائے تے ربیع الاول دے مہینے دی اہمیت تو گھٹ ہے، فضیلت رمضان المبارک تو گھٹ ہے، شان رمضان المبارک دے مہینے تو گھٹ ہے۔ وجہ یہ ہے کہ رمضان المبارک وچ قرآن تے اتاریا گیا، الہی باری تعالیٰ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان کا وہ مہینہ ہے جس میں قرآن اتارا گیا، اور ربیع الاول وہ مہینہ ہے جدے وچ صرف قرآن والا تشریف لے کے آیا۔ اگر وہ قرآن آیا، اگر رمضان چ قرآن آیا تے ربیع الاول چ قرآن والا تشریف لے کے آیا تے ساڈی عید تے پھر ایسے ماہ مبارک وچ، کیونکہ اگر اس مہینے وچ اللہ تعالیٰ نے اپنا پیارا محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سانو عطا فرمایا کہ او محبوب اگر تشریف نہ لیندا تے سانو رمضان بھی نہیں سی ملنا، سانو قرآن بھی نہیں سی ملنا، ایمان اگر زہ کے ایتھوں تک فرما دیتا کہ سانو کوئی چیز ہی نہیں سی ملنی۔ اے سارا انہاں دا ہی صدقہ ہے، اگر وہ پیدا کیتے جاندے تے سانو کائنات دا کی کوئی ذرہ بھی مرض وجود چ نہ آندا۔ تے حب مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان چ آئی کریمہ دے تحت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جدوں حضرت موسیٰ علیہ نبی جی نا و الہی صلاۃ والسلام نو کوئی طور نوازیا گیا نا کہ انہوں نے اللہ تعالی دی بارگاہ چ عرض کیتی، الہی تو میں نے ایسی نعمت سے سرفراز فرمایا کہ میرے تو پہلے کسی نے اے شان، اے مقام، اے مرتبہ عطا نہیں کیتا۔ کہ اللہ تعالیٰ نے فرمایا، اے موسیٰ تیرے دل نو اسی میں نوازیا پایا تے اس لیے اس مقام تو تینوں نواز دیتا تے جو تینوں عطا کر دیتا گیا اتے تے شکر ادا کر تے زندگی دے آخری لمحات تک توحید تے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت تے قائم رہی۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی، یا اللہ محمد دی محبت دے نال تیری توحید بھی ضروری ہے۔ تے اللہ تعالی نے ارشاد فرمایا، ہاں اگر محمد دی امت نہ ہوندی تے میں جنت کی، دوزخ کی، سورج کی، چاند کی، ایتھوں تو فرما دیتا رات دن بھی، فرشتے بھی، انبیاء بھی، بلکہ کسی نے بھی پیدا نہ کرتا۔ یا موسیٰ ایتھوں تک فرما دیتا کہ تینوں بھی پیدا نہ کرتا۔ تے حدیث قدسی ہے، لولا کلمہ اظہرت الربوبیت، اللہ تعالیٰ فرماتا ہے اگر آپ نہ ہوتے تو میں اپنی ربوبیت کو بھی ظاہر نہ کرتا۔ تے غور فرماؤ اللہ تعالیٰ نے سانو کنیاں نعمتاں عطا کیتیاں۔ میں کتنی دور نہیں جاندی، میں کسی پنڈ وال نہیں جاندی، میں کسی شہر چ نعمتاں گننے نہیں جاندی، میں گنیاں تے صرف اپنے والے دھیان دے کے گنیاں کہ اللہ تعالیٰ نے کتنا پیارا جسم عطا کر دیتا، جہدے وچ دو اکھاں بھی رکھ دتیاں جہدے نال اسی ویکھ سکیے، جہدے وچ سانو دو کان بھی عطا کر دتے جہدے نال اسی سن سکیے، سانو دو بازو عطا کر دتے، سانو چلن لئی دو پاؤں بھی عطا کر دتے، انیاں زیادہ نعمتاں عطا کر دتیاں، انیاں سونیاں تے خوبصورت نعمتاں عطا کر دتیاں کہ اس کائنات دیاں انہاں چیزاں دی قیمت نہیں لا سکتے، انہاں دی قیمت نہیں لا سکتے۔ سانو اللہ تعالیٰ نے اکھ دتی احسان نہ کیتا، کان دتا احسان نہ کیتا، بازو دتے تے احسان نہ کیتا، پاؤں دتے تے احسان نہ کیتا، احسان نہ کیتا تے کتھے کیتا؟ ایتھے تک ماں باپ عطا کر دتے احسان نہ کیتا۔ اللہ تعالیٰ نے فرمایا حتیٰ کہ میں تیرے مکہ مدینہ بھی عطا کر دیتا تے تیرے تے احسان نہ کیتا۔ اللہ تعالیٰ نے احسان کیتا کتھے؟ کیا جاتا ہے اللہ تعالیٰ دی نعمتوں کا شمار کرنا چاہو تو شمار نہیں کر سکتے۔ قرآن کریم کا ارشاد ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تم اللہ تعالیٰ کی نعمتیں شمار کرنا چاہو تو شمار نہیں کر سکتے۔ پھر کمال کتھوں لے پیدا کیتا؟ اللہ تعالیٰ نے کسی نعمت نو تے یہ نہیں فرمایا کہ انسان میں تینوں فلاں نعمت عطا کر دیتی تے تیرے تے احسان کر دیتا، میں تینوں فلاں چیز عطا کر دیتی تے تیرے تے احسان کر دیتا، تینوں میں اکھاں دے دتیاں تے تیرے تے احسان کر دیتا، تینوں کان عطا کر دیتے تے تیرے تے احسان کر دیتا، تینوں بازو عطا کر دیتے تیرے تے احسان کر دیتا، تینوں پاؤں عطا کر دیتے تیرے تے احسان کر دیتا، تینوں مکہ عطا کر دیتا تیرے تے احسان کر دیتا، تیرے تے تینوں مدینہ بھی عطا کر دیتا تیرے تے احسان کر دیتا، ایتھوں تک کہ دن بھی عطا کر دیتا، رات بھی عطا کر دیتی تے احسان نہ کیتا۔ اللہ تعالیٰ نے فرمایا جب
کائنات میں اپنا پیارا حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بھیجا تو ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ نے مومنین تے بڑا احسان کیتا کہ میں انہاں وچ عظمت والا رسول بھیج دیتا۔ تے معلوم ہویا او نعمت عظما ہے جدے تے اللہ تعالی نے احسان جتلایا ہے۔ احسان اس نعمت بے شک ہوندا ہے، احسان اس نعمت تے دتا جاندا ہے جدے تے دینے والے نو خود بھی ناز ہوئے۔ تے اج کل تے اسی کی کرنے اپنی ساڈی کوئی بہن سکی بھی ساڈے کول کوئی کپڑا مانگ لوے تے اسی اونوں کہنے نا میں اپنے کپڑے نہیں تینوں دینے، لہذا کوئی اہم چیز مانگ لے تے اسی کہنے نا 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 اے تے میری چیز ہے میں نہیں دینا چاہتی۔ تے ویکھو خدا نے کی کر دتا، خدا نے سب تو زیادہ محبوب چیز، سب تو پیاری چیز اللہ نے ایک نال محبت کیتی تے وہی ایک محبت جدے نال کیتی، جدے نال ایک نال عشق کیتا وہی سانو عطا کر دتا۔ تے پھر اودی قدر کرنی چاہیے، اودے تے درود پاک دی کثرت کرنی چاہیے۔ آمین بجاہ نبی الامین صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔